درود پڑھو محمد آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اوج پر سبحان اللہ۔ نام حسین ابن علی چڑھدا گیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اوج پر نام حسین ابن علی چڑھتا گیا، یوں تو ہر شے کی ہے حد، یہ حد سے بھی بڑھتا گیا۔ چاند نکلا اور بڑھا، بڑھ کر گھٹا، گھٹتا گیا۔ اجی چاند زہرا کا چڑھا، ایسے چڑھا، بڑھتا گیا۔ واہ واہ۔ بسم اللہ۔ حیدری۔ بسم اللہ۔ اوج پر نام حسین ابن علی چڑھتا گیا۔ یوں تو ہر شے کی ہے حد، یہ حد سے بھی بڑھتا گیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ چاند نکلا اور بڑھا، بڑھ کر گھٹا، گھٹتا گیا۔ اجی چاند زہرا کا چڑھا، ایسے چڑھا، بڑھتا گیا۔ سبحان اللہ۔ کیا؟ جی۔ سبحان اللہ۔ گرو نانک جی آکھیا، جگت گرو حسین ہے۔ ایسا ہور نہ کو، ایسی کرنی کر گیا، جو سنے سو رو۔ واہ واہ، واہ واہ۔ نکلے جو غم شاہ میں وہ آنسو اچھے۔ واہ واہ۔ بھٹو صاحب، مولا تہانوں خوش رکھے۔ نکلے جو غم شاہ میں وہ آنسو اچھے، بکھرے جو غم شاہ میں وہ گہسو اچھے۔ اور رکھتے ہیں جو حسین سے کاوش پنڈت، ایسے تو مسلمانوں سے ہندو اچھے۔ بسم اللہ۔ مولا کرم کرے۔ ایہہ سب کجھ تیرے۔ واہ واہ، ایہہ دوبارہ پڑھ دیو۔ واہ واہ۔ واہ واہ۔ نکلے جناب صادق آل محمد۔ چھیواں لال ولایت دا جناب جعفر صادق علیہ الصلوٰۃ والسلام۔ فرمان ہے، من بکیٰ علی الحسین او ابکیٰ او تباکیٰ وجبت لہ الجنۃ۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ حضور فرماندے نیں، جیہڑا میری جد امجد دے غم دے وچ رووے یا روائے یا رون والی شکل بنائے، اوہدے اتے جنت واجب ہے۔ تو میں عرض کر رہیا، نکلے جو غم شاہ میں وہ آنسو اچھے، بکھرے جو غم شاہ میں وہ گیسو اچھے، اور رکھتے ہیں جو حسین سے کاوش پنڈت، ایسے تو مسلمانوں سے ہندو اچھے۔ واہ واہ۔ واہ واہ۔ رونے کا، آ جیہڑے تسی آؤندے ہو، عزادار سید الشہداء حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام۔ واہ، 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 واہ۔ میں انہاں گناہگار اکھیں دے نال ڈٹھا ہے، پڑھیا ہے۔ جیہڑے ویلے تسی غم حسین دے وچ گریہ کردے ہو، جناب بتول عذرا، اپنے رومال دے وچ تہاڈے آنسو لیندیاں نیں۔ مخدوم آواز دیندی، او میرے بچڑیاں دے غم دے وچ روون والا، انشاءاللہ میں تینوں محشر نوں پریشان نہ ہون دیساں۔ واہ واہ۔ تو میرے استاد دے استاد جناب قبلہ سائیں شمشیر علی صاحب، جی، جی۔ ابن والی والے، اوہ فرماندے سن، رونے کا صلہ رسول حق دیتے ہیں، رونے کا صلہ رسول حق دیتے ہیں اور شیعوں کو ملائکہ دعا دیتے ہیں۔ کہتا ہے آنکھوں سے ٹپک کر آنسو، کیہڑی گل، ہم وہ ہیں کہ دوزخ کو بجھا دیتے ہیں۔ بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاڈی پیش خوانی۔ مولا امام زمان۔ ہن جناب دے سامنے ذاکر اہل بیت جناب منتظر مہدی آف لاہور ذکر محمد و آل محمد بیان فرمان۔ بسم اللہ۔ میں اپنے غموں کو مٹاؤں گا بہلول کی طرح، میں اپنے غموں کو مٹاؤں گا بہلول کی طرح، میں اپنے غموں کو مٹاؤں گا بہلول کی طرح، جیون کو پھر سجاؤں گا بہلول کی طرح، جیون کو پھر سجاؤں گا بہلول کی طرح، کر کے ہاتھ اکٹھے ہادی کے پاؤں کی، جنت کے گھر بناؤں گا بہلول کی طرح۔ نعرہ حیدری۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک بحق دم المظلوم۔ اللہم افعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ۔ اللہم صل علی محمد وآل محمد۔ رحم اللہ، کریم اللہ، واسطہ محمد و اہل بیت دا۔ تمام حاضرین دا ٹرایا میں حقیر دی ڈیوٹی نوکری۔ بانی مجلس سادات مومنین دا پرخلوص اہتمام مظلوم کربلا علیہ السلام قبول و منظور فرماون۔ جتنے بیمار ہن، بیماری کربلا دا واسطہ مالک شفائے کلیہ عطا فرمائے۔ رحیم اللہ، جتنے ہتھ اس پاک صف عزا چ اٹھن، مالک انہاں ہتھاں نوں کسے دا محتاج نہ کرے۔ رحیم اللہ، کریم اللہ، واسطہ محمد اہل بیت دا۔ مالک جتنیاں جھولیاں بے اولاد ہن، جتنیاں دعاواں اس ایام عزا چ میرے ذمے لگیاں، مالک سب دیاں خالی جھولیاں نوں مالک لاہور آلے سائیں دے پتراں دا صدقہ مالک ماتمی عطا فرماوے۔ رحیم اللہ، انہاں بزرگاں دا سایہ ساڈے سراں تے سدا سلامت رکھیں۔ دعا ہے مہر شبیر صاحب، مالک صحت و تندرستی عطا فرما تے بھائی کرم صاحب دے رزق، مال، جان، بخت، اولاد چ اضافہ فرما۔ انہاں دے بچہ اک بیمار ہے، مالک اس ذکر پاک دا صدقہ مالک شفائے کلیہ عطا فرما۔ رحیم اللہ، 1400 سال گزر گئی ہے، گزر جانی ہے۔ مالک وکھاؤ ویلا، وکھاؤ دن، قرآن دی شاہی ہووے، ساڈے 12ویں امام دی بادشاہی ہووے۔ مالک خالق، ساڈے 12ویں امام دا ظہور جلد از جلد فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ نعرہ تکبیر۔ کافی مجمع، بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، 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 حیدری۔ دوویں ہتھ چا کے مٹھ بنا کے سارے بولو، حیدری۔ زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے۔ مالک سلامت رکھے۔ اج اک بہت مومناں نے فرمائش کیتی ہے، میں میرے رسول تے کھڑا ہاں، نہیں تے میرا موڈ آہی اج پہلی سطر توں لے کے آخری بند تک، آخری وین تک سخی عباس پڑھاں۔ لیکن او اک فرمائشی قصیدہ، بہت سارے فون بھی آئے، بہت سارے بھائیاں نے حکم بھی کیتا ہے۔ تے سائیں جی، لوگ بیمار ہوندے نیں، ورزشاں کردے نیں، ایکسرسائزاں کردے نیں، میڈیسن کھاندے نیں، صحت یاب ہو جائیے۔ اج اس ایام عزا دے دناں چ صف عزا تے تشریف فرما او، میں بہت پاک نیک مشورہ دیون لگا۔ عمل کرو گے، صحت یاب ہووو گے۔ میں آہدا، زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے۔ کیا بات ہے، جیہڑے ہتھ اٹھے مالک انہاں ہتھاں نوں امام رضا دے روضے تے لاوے۔ زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے۔ ہنے پتہ چل جانا کیہڑا کیہڑا بندہ مجلس حسین دے وچ بیٹھا ہے۔ زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے، ہمیں تو بس فاطمہ زہرا کی دعا کافی ہے۔ کیا بات ہے، شہ رسول نگر زندہ باد۔ ایہہ ہتھ امام زمانہ دے قدماں تے لگن۔ جناب سیدہ سلامت رکھے، اللہ سایہ سلامت رکھے، امام زمانہ واسطہ رکھے، زندہ رہے۔ جیو۔ جیو رسول نگر والے، لکھ واری۔ زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے، ہمیں تو بس فاطمہ زہرا کی دعا کافی ہے۔ چاہے جتنی بھی مخالف ہو زمانے کی ہوا، ہمیں تو عباس کے پرچم کی ہوا کافی ہے۔ کیا بات ہے، کیا بات، تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے، مالک سلامت ہے۔ جی لکھ واری، لکھ واری پڑھاں، لکھ واری بابا جی، لکھ واری پڑھاں۔ زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے، ہمیں تو بس فاطمہ زہرا کی دعا کافی ہے۔ چاہے جتنی بھی مخالف ہو زمانے کی ہوا، ہمیں تو عباس کے پرچم کی ہوا کافی ہے۔ جیو بھائی جان۔ جی لکھ واری۔ زندہ رہنے کے لیے شاہ کی عزا کافی ہے، ہمیں تو بس فاطمہ زہرا کی دعا کافی ہے۔ چاہے جتنی بھی مخالف ہو زمانے کی ہوا، ہمیں تو عباس کے پرچم کی ہوا کافی ہے۔ جیویں تسی سخی عباس دے قطعے دا استقبال کیتا ہے، میرا دل بندا اک دو قطعے ہور سناواں کہ بے خوف ہو رہی ہے عزاداری حسین۔ جیہڑے بندے فرنٹ تے بہہ کے ہتھ بنھے، انہوں میری سمجھ نہیں آنی۔ بے خوف ہو رہی ہے عزاداری حسین۔ سید اگلی لائن سنیں، بے خوف ہو رہی ہے عزاداری حسین، کیوں؟ دل کو سکون ہے کہ علمدار ساتھ ہے۔ کیا بات ہے، انہاں ہتھاں نوں سلام ہے، ایہہ ہتھ امام زمانہ دے قدماں تے لگن۔ کیا بات ہے، مالک سلام، جناب سیدہ سلام۔ تہاڈی کیا بات بھائی جان، مالک سلامت رکھے، سائیں جی سایہ سلامت رکھے، امام زمانہ سلامت رکھے۔ بے خوف ہو رہی ہے عزاداری حسین، کیوں؟ دل کو سکون ہے کہ علمدار ساتھ ہے، دل کو سکون ہے کہ علمدار ساتھ ہے۔ بندہ شیعہ ہووے بولے نہ، سخی عباس دا مرید بیٹھا ہووے۔ دل کو سکون ہے کہ علمدار ساتھ ہے۔ صدیوں سے ایک پل کے لیے یہ پنجہ نہ جھک سکا، عباس تیرے ہاتھ پہ زہرا کا ہاتھ ہے۔ اللہ اکبر، اللہ۔ کیا بات ہے، رسول نگر زندہ باد۔ تہاڈی کیا بات ہے، مالک سلامت رکھے بادشاہ۔ نام غازی سے خوشبوئے وفا آتی ہے، نام غازی سے خوشبوئے وفا آتی ہے، اور ان کے روضے سے یا حسین کی صدا آتی ہے۔ اور جب بھی بیٹھتے ہیں عباس کے پرچم کے تلے، ایسے لگتا ہے کہ جنت سے ہوا آتی ہے۔ غازی کی شجاعت کا یہ عنوان بھی ہوگا، غازی کی شجاعت کا یہ عنوان بھی ہوگا، مشکیزے میں دریا ہے تو طوفان بھی ہوگا۔ غازی کی شجاعت کا یہ عنوان بھی ہوگا، مشکیزے میں دریا ہے تو طوفان بھی ہوگا۔ ارے عباس کے پرچم کی طرف ذرا غور سے تو دیکھ، پنجہ ہے تو بیعت کا گریبان بھی ہوگا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ مالک سلامت رکھے۔ آپ کی نذر ایک قطعہ کرنے لگا ہوں، آپ کے قطعے کے جواب میں قطعہ پڑھنے لگا ہوں کہ جب بھی مجلس کے جلوس پہ نظر جاتی ہے، جب بھی مجلس کے جلوس میں نظر جاتی ہے، اچانک اک بات جو دل میں اتر جاتی ہے۔ کیہڑی؟ ہاتھ کاٹے تھے علمدار کے جن لوگوں نے، ان کی اولاد علم دیکھ کے ڈر جاتی ہے۔ اوہو، کیا بات ہے، کیا بات ہے تہاڈی، کیا بات ہے رسول نگر والے۔ مالک سلامت رکھے۔ جناب سیدہ سلامت۔ جب سے عباس کے روضے کی زیارت کی ہے، جب سے عباس کے روضے کی زیارت کی ہے، کوئی منظر میری نظروں میں سماتا ہی نہیں۔ جب سے عباس کے روضے کی زیارت کی ہے، کوئی منظر میری نظروں میں سماتا ہی نہیں۔ ارے نام عباس کا تعویذ ہے بازو پر میرے، میں یزیدوں سے کبھی ہاتھ ملاتا ہی نہیں۔ واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تمہاری ذہنی نفاست کی داد دیتے ہیں، تمہارے پیار اور الفت کی داد دیتے ہیں۔ جب بھی لگاتے ہو نعرہ تو عرش والملکوت، تمہاری ماں کی شرافت کی داد دیتے ہیں۔ مولا سلامت رکھے۔ کیا روحانیت ہے مجلس حسین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للموحدین، اپنی ذات تے بآواز بلند صلوات۔ ويتمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ پیا ہر کوئی تیری او بیعت کیتے۔ مولا سلامت رکھے۔ ذلیل شام نے، ایہہ امیر شام نہیں، ایہہ ذلیل شام ہے۔ ہاں۔ ادھر آیا نام معاویہ تو لعنت برس پڑی۔ لعنت کو کتنا پیار ہے اب بھی پلیت سے۔ مولا سلامت رکھے۔ مولا سلامت رکھے۔ اپنے پتر یزید نوں سڈیا۔ اور تے پنج ٹائم دی پاؤ۔ میں آپ کو کہوں، میں آپ کو بولوں، 100 کا مجھے ایزی لوڈ بھیج دو، آپ بھیج دیں گے شاہ جی؟ مولا آپ کی زندگی کرے۔ مولا گواہ اے، انہاں ملنگاں دی لعنت ایزی لوڈ توں وی پہلے پہنچ گئی ہے۔ ہاں۔ اپنے پتر یزید نوں سڈ آکھیا، یزید، میں تیرے نال کجھ گلاں کرنیاں نیں۔ اس دا آخری ویلا ہے نا، اپنے پتر نوں بلا کے آہندا، میں تیرے نال کجھ گلاں کرنیاں نیں، میں تینوں کجھ گلاں سمجھانیاں نیں۔ ایہہ ذلیل شام اپنے پتر دے نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی آئی؟ پیا ہر کوئی تیری بیعت کیتے، تے ہوسی بالآخر آمادہ کیکوں زر دنیا دا لالچ ہوسی، کیکوں ہوسی خوف سپاہ، پر کہیں قیمت تے پر کہیں قیمت تے نہیں کر سکدا تیری بیعت چن زہرا دا، تیری کئی لکھ فوج توں بھاری اے اوکوں مان عباس بھرا دا۔ اللہ اکبر۔ اک کمینہ آہندا اے، بابا، کیا حسین میرے نالوں زیادہ امیر اے؟ کیا حسین میرے نالوں زیادہ فوج رکھدا اے؟ بظاہر معاویہ ای، سائیں جی، آواز ایہہ کہندے، بظاہر توں امیر ایں، ویسے حسین کائنات دا وڈا امیر اے۔ جیہڑی میں گل سمجھا رہیا، میری گل تے غور کر۔ اس ذلیل شام اپنے پتر دے نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی؟ میں نال علی دے او جنگ لڑیا تے اس ویلے عباس بال نادان اے، اس فوج میری تے حملہ کیتا اے، گئی ڈر توں چھوڑ میدان۔ پر تیں نال حسین دے لڑنا اے، رکھیں گال میری دا خاص دھیان اے۔ گھن ساری فوج کوں نال ونجیں، کیوں جو ہن عباس جوان اے۔ نعرۂ حیدری۔ مولا زندگی دراز فرمائے، جناب سیدہ سلامت رکھے۔ قصیدہ پڑھنے سے میں سارے سرکار وفا دے سن۔ اج میں سخی عباس دی شادی سنانی اے، لیکن اس توں پہلے میں جناب نوں کافی حکم اے اس قصیدے دا۔ تے جدوں اک پچھلے سال محرم پڑھے، دو واری قصیدہ پڑھیا، اک واری ماسٹر صاحب دے حکم دی تعمیل نال وی پڑھیا، تے اج کافی لوگاں انسسٹ کیتا اے جی او قصیدہ لازمی سنانا اے، تے میں چلو سنا دینے۔ میں علی دا غلام علی نال صبح میری، علی نال شام۔ میں علی دا غلام، علی نال صبح میری، علی نال شام۔ میں علی دا غلام، علی نال صبح میری، علی نال شام۔ میں علی دا غلام، علی نال صبح میری، علی نال شام۔ بازو بلند کر کے نعرہ۔ علی نال حیدری۔ علی نال شام، میں علی دا غلام۔ علی نال صبح میری، علی نال شام، میں علی دا غلام۔ علی نال صبح میری، علی نال شام، میں علی دا غلام۔ علی نال صبح میری، علی نال شام، میں علی دا غلام۔ علی نال صبح میری، علی نال شام۔ جد کوئی مینوں کافر سڈے دے، تیرے پیار چ چنگا لگی دے، مینوں اے الزام، میں علی دا غلام۔ مولا سلامت رکھے، کیا بات ہے۔ جناب سیدہ سلامت رکھے، بہت شکریہ۔ زندگی دراز ہووے جے۔ ہارون آہندا، بلا اس دیوانے نوں جیہڑا ہر مسجد دے بوہے تے کھل کے آہندا، موت و حیات کنٹرول علی بادشاہ دا ہے۔ بلایا گیا دیوانے نوں۔ ہارون آہندا، توں ایں، توں ایں جیہڑا ہر مسجد دے بوہے تے کھل کے آہندا، موت و حیات تے کنٹرول علی بادشاہ دا ہے۔ بہلول آہندا، ہارون چپ کر، علی علی ہے، ایہہ تے کم علی دے نوکر کر سکدے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، مر کے زندہ ہو سکدا اے؟ آہندا، ایہہ کیہڑا کم اے؟ لو فیر میں مر گیا۔ کیا بات ہے۔ جلدی حکیم بلاؤ، چیک کریے۔ نبض پھڑی۔ ہارون صاحب، ایہہ پکا پیڈا مر گیا جے۔ تے پے گیا جے تہاڈے تے۔ ہارون آہندا، یار بہلول، توں چنگا کم کیتا اے، توں مرنا ای تے اپنے بوہے تے مر گیا، میرے تے کیوں پے گیا؟ اٹھ کے بہہ گیا۔ آہندا، مرنا ای تے علی دے دروازے تے مراں میں، تیں جیہے کتے دے دروازے تے مر کے کیا کرنا اے؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا شاہ صاحب، اوہ جیہڑا کول مجمع لگا اے نا، اوہ حیران ہو گیا۔ یار بہلول، اگے توں مٹی دے گھر بنا کے ویچدا سیں، اج توں نواں کم کر دتا اے۔ اج مر کے وی زندہ ہو گیا ایں۔ اور جیہڑے ملنگ بیٹھے، دیوانے بیٹھے مولا دے، اج مر کے زندہ ہو گیا۔ کیتا کیا ای، کیتا کیا ای؟ اس ویلے سرکار بہلول انہاں بندیاں دے نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی اے؟ نام علی دا لے کے پہلے مر گیا میں، کیتا کیا اے، کیتا کیا اے؟ نام علی دا لے کے پہلے مر گیا میں، نام علی دا لے کے پہلے مر گیا میں، مار کے نعرہ ہن پھر اٹھ پیا میں۔ مار کے نعرہ ہن پھر اٹھ پیا میں۔ رب دی رضا دا مالک علی، نبی دا وصی نالے حق دا ولی۔ موت و حیات تے قبضہ جیندا، میرا اوہ امام علی دا غلام۔ کیا بات۔ مولا سلامت رکھے جے، تہاڈی خیر ہووے۔ اک شعر ہور۔ اک شعر ہور سناواں۔ ایہہ جیہڑے نکر چ بندے بیٹھے نیں، انہاں نوں آزماواں۔ ہاں، لانا پیندا اے بھٹر صاحب جوڑ، ایویں نہیں رلدے۔ تہاڈی خیر ہووے۔ سرکار بلال، کجھ لوگ آ گئے جناب محمد مصطفیٰ دے کول۔ آہندے سرکار بلال نوں آکھو اذان نہ دیوے، اشہد لا الہ دی جگہ تے الصحاد لا الہ پڑھدا اے۔ سرکار فرمایا، لطف لینا گل دا۔ سرکار فرمایا، بلال میں نہیں آہندا، ایہہ لوگ آہندے توں اذان نہ دے۔ میں نہیں آہندا، ایہہ لوگ، توں اذان نہ دے۔ ٹر پئے سرکار بلال، دہلیز بتول تے متھا ٹیک دتا اے۔ سائیں دی رات پے گئی، سوں سوں کے اک گئے، تھک گئے، مر گئے۔ دن نہیں چڑھدا پیا۔ بھجے جناب رسول خدا دے کول، یا رسول اللہ، اسی تے سوں سوں کے اک گئے ہاں، تھک گئے ہاں، مر گئے ہاں، دن نہیں چڑھدا پیا، کتے قیامت نہیں آون والی؟ سرکار فرمایا، قیامت دا وقت مقرر نہیں، مینوں خدشہ ہے کتے خاتون قیامت دا نوکر قیامت برپا نہ کر دے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مالک سلامت رکھے۔ جاؤ بلال دے کول۔ بھائی جان، ہن پوزیشن گئی، بس سرکار بلال نے دہلیز بتول متھا ٹیکیا ہویا۔ آہندے نے، بلال! آہندے، ٹر جاؤ۔ جیہڑا بندہ مجلس حسین دے وچ بیٹھا ہے، اگلا جملہ اس بندے واسطے۔ آہندا، ٹر جاؤ۔ آہندا، یار کیتا کیا ای؟ دن نہیں چڑھدا پیا، اسی تے سوں سوں کے اک گئے ہاں، تھک گئے، مر گئے ہاں۔ سرکار بلال مسکرا کے آہندے نے، بھج جاؤ، اج میں کائنات دی نبض تے ہتھ رکھ دتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، کیا بات ہے، مالک سلامت رکھے۔ ایہہ بھٹر صاحب، مالک سلامت رکھے۔ امام زمان، اج بھج جاؤ، اج میں کائنات دی نبض تے ہتھ رکھ دتا ہے۔ سرکار بلال انہاں لوکاں دے پاسے دیکھ کے، دن کیویں چڑھے؟ دعا بی بی زہرا دی جدوں میرے نال، دعا بی بی زہرا۔ تے جدوں میرے نال اے، دن چڑھ جاوے کسے دن دی مجال اے۔ دن چڑھ جاوے کسے دن دی مجال اے۔ سر در زہرا تے رک جاوے، فلک تے سورج کیویں آوے۔ میرے تابع کر چھڈیا ہے سید شمس نظام، علی دا غلام۔ جیو بھائی جان۔ اللہ تہاڈی خیر کرے۔ اچھا، چلو پڑھنی نہیں سی، ایہناں سوزیاں مینوں آکھیا جی پڑھو۔ میں اک نعت پڑھی، بڑی نعت چلی، حلیمہ مینوں نال رکھ لے۔ ہے سائیں جی، حلیمہ مینوں۔ دیکھو جی بھٹر صاحب، گل حلیمہ دی نہیں، حلیمہ نوں ساڈے کروڑہا سلام ہے۔ گل اس پاگل مولوی دی ہے کہ مولا علی بادشاہ دی ماں نوں چھڈ کے حلیمہ دے پیچھے دوڑ لا دتی ہے۔ میں دو لائناں نعت دیاں پڑھاں گا، اتوں ایہدی ٹرانسلیشن۔ پہلے ہتھ چاؤ، کیہڑے کیہڑے بندے نعت سنی ہے؟ سنی، پتہ ہے نا، اج کل بڑی چلی علی، اے بال بڑے ساڈے پڑھدے، حلیمہ مینوں نال رکھ لے۔ ٹھیک ہے، اگر جناب دی طبیعت ہے، پہلے میں دو لائناں نعت دیاں پڑھاں گا، اتوں پھر شاہ جی اس کی ٹرانسلیشن کروں گا۔ ایہہ طبیعت سنائیے۔ حلیمہ مینوں نال رکھ لے۔ نہیں، خرچ چھوٹا ہے، ایہنوں تھوڑا ودھائیے۔ حلیمہ مینوں نال رکھ لے۔ ایہہ فیر اوتھے ہی آ گیا۔ نہیں، ایہنوں ودھانا ہے۔ توں ہتھ کھول، میں نعت پڑھن لگا۔ ہتھ کھول۔ آ حلیمہ مینوں نال رکھ لے۔ حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے۔ صاف کراں گی میں بکریاں دا واڑا، حلیمہ مینوں نال رکھ لے۔ ایہہ رسول نگر آلیو، پاگل مولوی نے لکھی جے۔ آؤ، تہاڈے نوکر اس جواب دتا ہے۔ اس ملا دے پاسے دیکھ کے لاہوریے کیہڑی گل کیتی؟ حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے۔ کم کدی نہیں حلیمہ تیرے آؤنا، توں پنجاں نال پیار کر لے۔ تہاڈی کیا بات ہے، انہاں ہتھاں نوں سلام ہے، انہاں ہتھاں نوں سلام ہے۔ زندگی ہووے جے، مولا سلامت رکھے۔ اچھا، اگوں کیا آکھ رہیا ہے؟ حلیمہ، میں تیرے بوہے دے چکر وی لاواں گی۔ ماسٹر ظفر صاحب، تسی ماسٹر وی رہے ہو، ہے مذکر بن مونث گیا ہے، ہے مرد بن عورت گئی ہے۔ تہانوں پتہ ہی بندے اپنے آپ نوں مرد عورتاں کدوں دے شو کر رہے نیں؟ جدوں دا امام حسن علیہ السلام نے دربار چ عورت بنایا سی۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ حلیمہ، تیرے بوہے دے چکر وی لاواں گی۔ ہاں، ٹھیک ہے، توں ٹھیک آکھ رہے ہیں۔ آٹا وی گنھاں گی، تیرے بھانڈے وی دھوواں گی۔ اپنی قوم دے بچیاں نوں گمراہ نہ کر۔ خدا دی قسم، ٹینٹ اڈ جانا، میں جیہڑا شعر پڑھن لگا۔ زندگی ہووے، اس ملا دے پاسے دیکھ کے لاہوریے کیہڑی گل کیتی آئی؟ بوہے اس جا جتھے نبی بن گئے نیں۔ کیا بات ہے، کیا بات ہے، تہاڈی کیا بات ہے۔ اس ملا دے پاسے ڈیکھ جس زبان تے علی ولی اللہ دی مہر لگی ہے، اس ملا دے پاسے ڈیکھ کے کیہڑی گل کیتی آئی؟ بوہے اس جا جتھے نبی بن گئے نے، بوہے اس جا جتھے نبی بن گئے نے، بھانڈے جیہدے ویچ کے غنی بن گئے نے۔ لکھ واری مالک ہے۔ پچھلے بھی بولو۔ زندگی ہووے جے۔ اگوں کیا آکھ رہیا ہے؟ حلیمہ، میں تیرا بھج کے سودا وی لے آواں گی۔ حلیمہ، میں تیریاں روٹیاں وی پکاواں گی، تیرا چلھا وی تاواں گی۔ اپنی قوم دے بچیاں نوں گمراہ نہ کر۔ آ تینوں میں رستہ دساں کہ محشر چ وی تیرا بیڑا پار ہو جاسی۔ اس دور دا ملا نال مخاطب ہو کے ہور کیہڑی گل کیتی آئی؟ بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے، بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے، بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے، زہرا دے چلھے اتوں عرش وکھاندے نے۔ کیا بات ہے، کیا بات ہے، انہاں ہتھاں نوں سلام ہے، مالک سلامت رکھے۔ تہاڈی خیر۔ اچھا، بسم اللہ۔ جی کرا، پھر پڑھ دینے آں۔ اچھا بھائی جان، ہن آخری سطر او وے، کیونکہ پہلے شعر دی میں آخری سطر نہیں پڑھی، لیکن اے پڑھنا میں ضروری سمجھ رہیا۔ جتھے بولاں اجر عظیم ثواب ہے۔ زندگی ہووے جے۔ بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے، بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے۔ زہرا دے چلھے اتوں عرش وکھاندے نے۔ زہرا دے چلھے اتوں عرش وکھاندے نے۔ ایندا لٹیا اے فدک جنہاں نے، اوہناں تے بے شمار کر لے۔ جی پھر پڑھ دینے آں۔ لکھ واری پڑھاں؟ تہاڈی خیر ہوئے، لکھ واری پڑھاں۔ مالک سلامت رکھے جے۔ بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے، بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نے۔ زہرا دے چلھے اتوں عرش وکھاندے نے، زہرا دے چلھے اتوں عرش وکھاندے نے۔ ایندا لٹیا اے فدک جنہاں نے، اوہناں تے بے شمار کر لے۔ مولا سلامت رکھے، امام زمانہ علیہ السلام تہانوں وسدا رکھے، آباد و شاد رہو، زندگی دراز ہووے جے۔ اج میں قصیدے پڑھ دینے پنج چھ ہور، ٹھیک ہے، کیونکہ کل میں قصیدہ نہیں پڑھنا، ٹھیک ہے نا؟ اج جتنے قصیدے ہو سکدا اج ہی پڑھاں گے، ٹھیک ہے۔ سخی مولا غازی دی عظمت دا قصیدہ سنا لگا۔ نسلاں بچیندا ہے غازی دا علم نشان، نسلاں بچیندا ہے غازی دا علم نشان۔ جس ویڑھے لگ جاوے بن جاوے خلد مکان۔ جس ویڑھے لگ جاوے بن جاوے خلد مکان۔ علماں نوں پھڑ کے رب کولوں ڈر کے، علماں نوں پھڑ کے رب کولوں ڈر کے، ملا بن انسان، نسلاں بچیندا۔ اللہ تہاڈی خیر کرے۔ بھائی جان، شاہ جی، میں مولا غازی کی عظمت کا شعر پڑھوں اور یہ ہاتھ نیچے رہ جائیں، یہ ہو ہی نہیں سکتا۔ سر چاؤ ہلا لیو۔ سخی مولا غازی تے مریض بیٹھے، عظمت جناب عباس پڑھیا۔ تاریخ نے جو لکھیا، تصویر دکھاواں میں، غازی دی ہیبت دا انج حال دساواں میں۔ علماں دی چھاں توں، بس ایندے ناں توں، علماں دی چھاں توں، بس ایندے ناں توں، اج وی ڈرے سفیان، نسلاں بچیندا اے۔ مولا سلامت رکھے۔ تہاڈی خیر ہووے۔ جو نعرہ لگائے گا وہ بائی ایئر نجف جائے گا۔ جو نعرہ نہیں لگائے گا وہ پیدل راہ میں بھی جائے گا۔ ڈاکٹر صاحب توں لے کے اینڈ تک جنہاں دیسی گھی کھادا، نعرہ۔ لاہور ہے، نعرہ نہیں مرانا، جنہیں دیسی گھی کھادا ہے، اوتھوں ملدا ہی نہیں۔ ایہہ رسول نگروں ملدا تے تاں لگا۔ کدوں، مینوں کدوں دتا ہے تسی؟ رسول نگروں ملدا ہے۔ اچھا، مینوں دوو فیر۔ اچھا، بسم اللہ کراں۔ تساں جیو، میں سرکار وفا دی دیسی گھی دی حاضری کھا کے آیا۔ حاضری ورگا شعر پڑھن لگا۔ اللہ نے زہرا توں ایندا کرتا بنوایا۔ کیا بات ہے، جیہڑے ہتھ اٹھن مولا غازی دا صدقہ ہے، ہتھ تھلے نہ رہن۔ تساں جیو، تہاڈے بچڑے جیون۔ اللہ نے زہرا توں ایندا کرتا بنوایا، اکبر دے منہوں وی چن غازی سڈوایا۔ شیر جلی نوں مولا علی نوں، شیر جلی نوں مولا علی نوں لگدا اے عمران، نسلاں بچیندا اے۔ بسم اللہ کراں۔ اللہ تہاڈی خیر کرے۔ تساں جیو، اک قصیدہ پڑھ لئی، اوہدی چھ چھ واری فیر فرمائش ہون لگ پیندی ہے۔ لے۔ زندگی ہوئے۔ چلو اک شعر سنا دینے آں۔ ایہہ نہیں پڑھی، چلو ایہہ وی سنا دینے آں۔ اج ہی ساریاں فرمائشاں ہونیاں۔ مولوی صاحب نعت پڑھی سی، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ مولا دا واسطہ پیا، چلو میں اک شعر سنا دینا، پڑھ دئیے۔ ماتمی بیٹھے، عزادار بیٹھے، دو لائناں نعت دیاں پڑھاں گا، اتوں پھر اس دا ترجمہ کراں گا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا۔ بولو رسول نگر آلیو، ایہہ مولوی صاحب دی نعت لکھی سائیں جی، نعت اوہ پڑھن لگا جیہڑی مولا حسین دے ملنگ دی لکھی آئی۔ ماتمی بیٹھے ہو، عزادار بیٹھے ہو، کیا لکھدا پیا اے؟ نشاں ماتم کے ہوں جس پر بدن میلا۔ جیہڑے ہتھ اٹھن، اللہ ہتھ امام زمانہ دے قدماں تے لگن، اللہ ہتھ کسے دے محتاج نہ ہون۔ نشاں ماتم کے ہوں جس پر بدن میلا نہیں ہوتا، اگر آیا ہو کربل سے کفن میلا۔ مولا سلامت رکھے۔ تساں جیو، تہاڈے بچڑے جیون۔ شعر سناواں، جنہاں دیاں ماواں نے دودھ نعت علی پڑھ کے پلایا ہے، بولنا اسے زبان ہے۔ بہت بڑا شعر پڑھن لگا، جنہاں دیاں ماواں نے دودھ نعت علی پڑھ کے پلایا، شعر تے بولا، اجر عظیم ثواب ہے۔ کرو زہرا کے دشمن پہ اگر لعنت زمانے میں۔ مالک سلامت رکھے۔ تساں جیو، تہاڈے بچڑے جیون۔ کرو زہرا کرو زہرا کے دشمن پر اگر لعنت زمانے میں، یہ وعدہ ہے کہ محشر تک دہن میلا۔ میں کیونکہ پہلے وعدہ کیتا سی کہ میں سخی عباس دی شادی سنانی اج۔ ٹھیک ہے، مولا سلامت رکھے۔ ایہہ ٹاپک بہت گھٹ پڑھے جاندے نیں۔ میں چیلنج کرنا، سخی عباس دی شادی جیویں سائیاں نے مینوں عطا کیتی ہے، ایہہ بی بی زہرا دے کرم ہن۔ میں بڑے ذاکرین کول بھی سنی ہے، ویلاں ڈیندا آندا ہے تے واگاں پھڑدا آندا ہے۔ بھائی جان، ایہہ ساڈا معیار ہی نہیں۔ ہاں، ایتھے شیعہ سی سنی حضرات تشریف فرما نیں۔ سناواں شادی سخی عباس دی۔ قرآن کے ہونٹوں پہ یہ بات سہانی ہے۔ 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 قرآن کے ہونٹوں پہ، قرآن کے ہونٹوں پہ یہ بات سہانی ہے، عباس کے قدموں میں دارین کا بانی ہے۔ او ہو ہو ہو، اللہ اکبر، اللہ اکبر، کیا بات ہے، کیا بات ہے، مل پا چھڑیا جے۔ عباس کے قدموں میں دارین کا پانی ہے۔ سیدزادہ شعر سنیں بابا جی۔ عباس کے قدموں میں دارین کا پانی ہے۔ رسول نگر آلیو، پورے پاکستان دا مجمع، گرد و نواح، دور دراز توں لوگ میں چہرے ویکھ رہیا، تشریف فرما ہن، منڈی بہاؤالدین، پھالیہ، گجرات، وزیر آباد، دور دراز توں لوگ تشریف فرما ہن۔ عظمت جناب عباس پڑھن لگا۔ اک شعر سخی دی عظمت دا لکھیا۔ عظمت جناب عباس پڑھن لگا، سر چاؤ حلالیو۔ آدم کو علی نے دو ہاتھوں سے بنایا ہے، عباس کو پنجتن نے سجدوں سے بلایا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، کیا بات ہے۔ تساں جیو، تہاڈے بچڑے جیون، زندگی دراز ہووے جے۔ عظمت جناب عباس پڑھن لگا۔ آدم کو علی نے دو ہاتھوں سے بنایا ہے، عباس کو پنجتن نے سجدوں سے بلایا ہے۔ اکبر بھی جھکے جس کو، اکبر بھی جھکے جس کو، غازی وہ جوانی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مولا آپ کی زندگی کرے۔ سید صاحب کچھ آپ کہے، جناب لکھ واری پڑھاں، مولا آپ کی خیر کرے۔ جناب سیدہ سلامت رکھے۔ لکھ واری پڑھاں، عظمت جناب عباس پڑھیا۔ آدم کو علی نے دو ہاتھوں سے بنایا ہے، عباس کو پنجتن نے سجدوں سے بلایا ہے۔ اکبر بھی جھکے جس کو، اکبر بھی جھکے جس کو، غازی وہ جوانی ہے۔ عباس کے قدموں میں دارین کا پانی ہے۔ مالک سلامت رکھے۔ عباس کے قدموں میں او ہو ہو، دارین کا بانی ہے۔ میں جناب سیدہ دا ساری زندگی شکر ادا کراں۔ شاہ صاحب، اس شعر کا شکر ہی نہیں ادا کر سکتا۔ حسین زینب عالیہ ٹردی ٹردی بھراواں دے کول آ گئے۔ حسین فرمایا، حسنین ویر، بابے دی شہادت دے بعد ساڈے گھر کوئی خوشی دی لہر نہیں آئی۔ آکھیا، بھین حکم کر۔ حسین فرمایا، کیوں نہ عباس دی شادی کریے؟ ہائے ہائے ہائے، او جیہڑے ہتھ اٹھین رسول نگر والے، اوہ ہتھ سرکھی عباس دے روضے تے لگن۔ کیوں نہ عباس دی شادی کریے؟ دوویں بھرا ٹر پئے۔ حسین لبابہ دے والد دا نام تاریخ چ عبداللہ لکھیا گیا۔ مسند لگی آہی، مسند تے بہہ گئے دوویں بھرا۔ حسین لبابہ دی والدہ تے والد تھلے بہہ گئے۔ شاہ صاحب، چہرے دی زیارت کیتی آہی۔ امام حسن فرمایا، عبداللہ، اج اسی تیرے کول کجھ لین آئے ہاں۔ ہائے ہائے ہائے، اللہ اکبر، اللہ اکبر۔ اج اسی تیرے کول کجھ لین آئے ہاں۔ آکھیا، مولا حکم کرو، میں تہاڈا نوکر ہاں، مولا حکم کرو۔ سرکار حسن فرمایا اے، اساں لبابہ دا رشتہ لین آئے آں عباس کیتے۔ ماسٹر صاحب، تخیل چیک کرنا، پتر واسطے دعا ضرور کرنی اے۔ لبابہ دا رشتہ لین آئے آں۔ حسین لبابہ دی والدہ آواز دے کے کہندی اے، عبداللہ، اسی تے رشتہ کر دتا اے۔ اساں تے رشتہ کر دتا اے، اساں تے رشتہ کر دتا اے۔ اس ویلے حسین لبابہ دی والدہ ڈیکھ کے مسکرا کے کیہڑی گل کیتی آہی؟ کل رات ہمیں آ کر زہرا نے جگایا تو۔ او تہاڈی کیا بات ہے رسول نگر آلیو، اے ہتھ سخی عباس دے روضے تے لگن۔ کیا بات ہے، کیا بات۔ زندگی دراز ہووے جے۔ اساں تے رشتہ کر دتا اے، اساں تے رشتہ کر دتا اے۔ اس ویلے حسین لبابہ دی والدہ نے کیہڑی گل کیتی اے؟ کل رات ہمیں آ کے زہرا نے جگایا تو بیٹی کو بہو اپنے زہرا نے بنایا تو کہتی تھی لبابہ کو، کہتی تھی لبابہ کو، میرے گھر کی تو رانی ہے۔ اللہ اکبر۔ مولا سلامت رکھے، زندگی دراز ہووے جے۔ اللہ اکبر۔ دن مقرر ہو گیا۔ جی کرم بھائی جان، ٹائم کافی ہو گیا، میں اجے دو ترے شعر پڑھنے نیں ہور، میں فیر کسے مجلس سے سنا دیساں۔ مالے اجے میں مصائب وی پڑھنا اے، اے ویکھو۔ فیر تے رکھ لو۔ مولا سلامت رکھے۔ دن مقرر ہو گیا، ناراض نہیں ہونا۔ دن مقرر ہو گیا، ٹائم مقرر ہو گیا، سخی عباس دولہا بننا شروع ہو گئے۔ ہائے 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 ہائے، او جیہڑے ہتھ اٹھے، جیہڑے ہتھ اٹھے۔ سخی مولا غازی دولہا بننا شروع ہو گئے۔ سائیں جی، میں منظر کشی کرن لگا، سر چاؤ رسول نگر آلیو۔ پوشاک کو جنت سے شبیر نے منگوایا۔ کیا بات ہے، کیا بات ہے، یہی حق ہے۔ عباس دولہا بننا شروع ہو گئے، منظر کشی کرنا چاہ رہے ہیں۔ پوشاک کو جنت سے شبیر نے منگوایا، پھر نور بنا سہرا جب حسن نے پہنایا۔ غازی پہ ردا ماں کی، غازی پہ ردا ماں کی زینب نے ہی تانی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میری سین اگے ودھی آہی۔ آکھیا، عباس، تینوں پلو بنھن آئی آں۔ آکھیا، جیویں مرشد آہدی تیرا حکم، جیویں آقا زادی تیرا حکم۔ ول میری سین نے آکھیا، پلو بنھن آئی آں۔ ہائے ہائے ہائے۔ جناب عباس فرمایا، جیویں مرشدزادی تیرا حکم۔ جب ویلے دو چار وار سخی عباس نے، جیویں مرشدزادی تیرا حکم۔ سین زینب عالیہ سخی عباس دے پاسے ویکھ کے رو کے کیہڑی گل کیتی آئی؟ پلو تیرا باندھوں گی، اک بار بہن کہہ دے۔ جیہڑے روون آئے ہو، اللہ تہاڈا ماتم قبول کرے، اللہ دھیاں دے پردے کھولے۔ میں صدقے جاواں۔ عباس، تینوں پلو بنھن آئی آں۔ آکھیا، جیویں مرشدزادی تیرا حکم، جیویں آقازادی تیرا حکم۔ اس ویلے سین زینب عالیہ سخی عباس دے پاسے ویکھ کے کیہڑی گل کیتی آئی؟ پلو تیرا باندھوں گی، اک بار بہن کہہ دے، رشتے سے نہ اب کر تو انکار، بہن کہہ دے۔ بچپن سی اس بر کی، بچپن سی اس بر کی منت میں نے مانی ہے۔ لتھا زین اتوں بن بازوآں دے۔ میں پڑھ چھڑیا، تساں سن چھڑیا۔ لتھا، لتھا زین اتوں بن بازوآں دے، مقروض حسین دی ماں دا، او شبیر دی کمر ترٹ گئی اے تے آواز ایاز آ۔ سنسو اگلا وے۔ او تیکوں لاہندیاں ڈیکھ کے زین اتوں ہر کہیں کوں شمر آندا۔ اے کمینہ ہس ہس کے آہندا اے، ہن سمجھ ونجو، ہن سوکھا لاہسی یا تے برقع آن دے۔ بسم اللہ۔ ہتھ نہ بنھو۔ اللہ دھیاں دے پردے ہوون جے۔ لتھا زین اتوں مان تسیاں دا۔ میں پڑھ چھڑیا، تساں سن چھڑیا۔ لتھا زین اتوں بن بازوآں دے، تے مقروض حسین دی ماں دا، شبیر دی کمر ترٹ گئی اے تے آواز ایاز آ۔ او تیکوں لاہندیاں ڈیکھ کے زین اتوں ہر کہیں کوں شمر آندا۔ اے کمینہ ہس ہس کے آہندا اے، ہن سمجھ ونجو، ہن سوکھا لاہسی یا تے برقع آن دے۔ بس 4 یا 5 منٹ۔ بسم اللہ۔ عباس دے لاہون دے بعد 9 لکھ دے جھاکے لائے۔ آیا۔ میرا بھائی ہے، مینوں آہندا، بھائی منتظر، عباس دے لاہون دے نال 9 لکھ فوج دے جھاکے لہہ گئے۔ اللہ دھیاں دے پردے ہون جے، اللہ ماتم قبول کرے جے۔ اے دن روون دے نیں، اے دن پنن دے۔ شمس بھائی، جدوں 9 لکھ فوج باہر کٹھی ہو گئی ہے نا، میری سین دی آواز آئی، عباس، باہر کتنی فوج آئی؟ سخی فرمایا، سین، 9 لکھ۔ 9 لکھ دا نام آیا ہے۔ بھرا دے ہتھاں دے بوسہ ڈے کے آہندی ہے، جب تک میرا بھرا عباس جیندا ہے، زینب نوں چادر دی پرواہ کوئی نہیں۔ صدقے جاواں، میں صدقے جاواں لکھی دے۔ واقعۂ کربلا دے بعد جدوں سر کٹھے ہوئے نا، سر شہداء دے، جون، عون، حبیب، قاسم، اکبر۔ سائیں جی، یزید دے کونے چ اک جرنیل بیٹھا ہے، جیہڑا ہر سر نوں ویہندا ہے۔ شمس بھائی، جیں ویلے دی سخی عباس دے سر تے نظر پئی ہے نا، ایہہ پروفیسر آہندا ہے، کیا اس جوان نے بھی جنگ کیتی ہے؟ میں پڑھ چھڑے، تساں سن چھڑیا۔ کیا اس جوان نے بھی جنگ کیتی ہے؟ یزید آہندا، ہاں۔ پروفیسر آہندا، کتنی فوج آہی؟ ماسٹر سفر صاحب، ایہہ کمینہ آہندا، 9 لکھ۔ 9 لکھ دا نام آیا ہے۔ پروفیسر آہندا، یزید، اگر اس جوان نے 9 لکھ فوج نال جنگ کیتی ہے، پھر تخت دا وارث توں نہ ہوویا، ایہہ ہوویا۔ رسول لنگر آلیو، سخی عباس دا سر ہوا چ پرواز کیتا ہے، روندی روندی اکھیں دے نال آواز کیتا، پروفیسر، ایہہ جھوٹ بولدا ہے۔ اگر میں 9 لکھ فوج نال جنگ کیتی ہوندی، میری سینی بازار شام چ نہ آندیا ہائی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ دھیاں دے پردے اوپر۔ بس میرا بھائی آ گیا ہے۔ میری سین دی آواز آئی ہے۔ بابا فضل دا، سکینہ ست وار میرے خیمے چ آئی ہے۔ جدوں ستویں وار میرے خیمے چ آئی ہے، میں قرآن پڑھنا شروع کیتا ہے۔ میں ہک سپارہ پڑھے، سکینہ لکھدی رہی ہے۔ میں دوجا سپارہ پڑھے، سکینہ لکھدی رہی ہے۔ میں ستواں سپارہ پڑھے، سکینہ آسمان دے پاسے ڈیکھدی، میرے اللہ، شالا غریب وی کوئی نہ ہوویا۔ ڈاکٹر صاحب، اللہ دھیاں دے پردے ہو، اللہ میریاں ماواں بھیناں دا ماتم قبول کرے۔ میرے اللہ، شالا غریب وی کوئی نہ ہوویا۔ آکھے، ماں فضل دی، مینوں آقا حسین اجازت نہیں دیندا۔ میں سارا مضمون چھوڑ دتا ہے۔ مینوں آقا حسین اجازت نہیں دیندا۔ 4 سال دی سین نے چاچے دی ایہہ گل سنی ہے، آواز دے کہندی ہے، چاچا آ، میں تینوں اجازت لے کے دینی ہاں۔ ایویں اگے اگے سین سکینہ، پچھے پچھے سخی عباس۔ شاہ صاحب، آ گئے امام حسین علیہ السلام دے خیمے چ۔ میری سین دی آواز آئی، بابا، میرا بھرا تسنا مردا پیا ہے، میرے چاچے کوں اجازت کیوں نہیں؟ میرے مولا دی آواز آئی ہے، سکینہ، تیرا بھرا کتنے ماہ دا ہے؟ سین فرمایا، بابا، 6 مہینیاں دا۔ امام فرمایا، سکینہ، تیرا تے 6 مہینیاں دا ہے، میرا تے 32 سال دا جوان ہے۔ بس کہ جاؤ، اللہ دھیاں دے پردے، اللہ تہاڈیاں کوکاں قبول کرے۔ شام دی ملکہ ایہہ کوک سنے۔ میرا تے 32 سال دا جوان ہے، ویکھیں نہ تیرا بچے نہ میرا بچے۔ مل گئی اجازت۔ سائیں جی، کسے کتاب چ نہیں لکھیا۔ چلو، پڑھو، پڑھو۔ چلو۔ ہاں جی۔ صلی اللہ۔ کسے کتاب چ نہیں لکھیا سائیں جی کہ جناب امام حسین علیہ السلام نے سخی عباس کوں جنگ دی اجازت دتی ہے۔ آکھیا، عباس، پانی گھن آ۔ بس میں چھٹیندا پیا۔ عباس، پانی گھن آ۔ میرا دماغ ہی چینج کر دتا۔ عباس، پانی گھن آ۔ میری 4 سال دی آواز آئی ہے، چاچا، میں تینوں تیار نہ کراواں؟ بس۔ عزت آلیو، اگے اگے سین سکینہ، پچھے پچھے جناب عباس، جتھے جتھے سین سکینہ دا قدم لگدا ہے، اوتھے اوتھے جناب عباس دا متھا لگدا ہے۔ میں صدقے جاواں۔ جیہڑے کوکاں مار کے رو سکدے ہو۔ آکھیا، چاچا جھکاؤ، میں تینوں مشک پواواں۔ جناب عباس دا قد دراز آ، سین سکینہ دا قد چھوٹا ہے۔ آکھیا، چاچا ہور جھکاؤ، میں تینوں مشک پواواں۔ چاچا چھکاؤ، میں تینوں مشک پواواں۔ چاچا ہور چھکاؤ۔ رسول نظر آلیو، جناب عباس جھکدے جھکدے سین سکینہ دے قدماں تے ہتھ آ لگے۔ ہولے ہولے گیٹ دے کولوں آواز آیا، عباس تیرے وی صدقے تے تیری وفا دے وی صدقے۔ تہاڈیاں دھیاں دے پردے ہون، تہاڈیاں نسلاں آباد رہن۔ اللہ اکبر۔ سیدزادہ عباس دا گھوڑا خیام دے وچ نہیں، عباس دا جنازہ پیا ٹردا ہے۔ اللہ اکبر۔ ہر بی بی پتھر دا ماتم کیتا ہے۔ کوئی آہندی سنج مدینہ، کوئی آہندی ہے برباد مدینہ۔ ٹر پئے جناب عباس، نہر فرات تے آ گئے، آکھیا گھوڑا پانی پی گھن۔ سائیں جی گھوڑا اپنی زبان چ آہندا ہے، مولا، سیداں دے بال تسے ہن، نوکر دا گھوڑا پانی کیویں پیوے ہا؟ او جوانا، مشک پانی دی بھری آئی، واپس خیام دے پاسے آون دا ارادہ کیتا ہے۔ اک لائن ایہو جوار کیتا ہے، جناب عباس دا سجا بازو قلم ہویا ہے، مشک دی دوڑ کھبے بازو چ نپی آئی۔ اک لائن ایہو جوار کیتا ہے، جناب عباس دا کھبا بازو قلم ہویا ہے، مشک دی دوڑ ماتمیو دنداں چ نپی آئی۔ اک لائن ایہو جوار کیتا ہے، تسیاں دی آس مک گئی آئی۔ پڑھدا پیاں، لتھا زین اتوں مان غریباں دا وو۔ کرو ماتم، تہاڈے مذہب چ ماتم جائز ہے۔ اللہ اکبر۔ آ گیا بڈھڑا بھرا، جوان بھرا دی لاش چاون دے کیتے۔ اکو بند پڑھنا ہے، بس چھڑیندا پیا۔ مکان ہو گئی۔ آکھے کتھ لتھا ہے میرا بھرا عباس؟ آواز آیا، مولا میں اتھ لتھا، مولا میں اتھ لتھا۔ او جوانو، امام ٹردے ٹردے سخی عباس دا سر اپنے زانو تے رکھا ہے۔ سائیں جی، میرے مولا دی آواز آئی ہے، مولا میری اک اکھ چ تیر ہے، دوجی اکھ چ خون ہے۔ مولا میری اکھیں صاف کرو، میں ڈیکھنا چاہنا غریب کہنج ہوندے۔ کرو ماتم، غریب کہنج ہوندے۔ امام نے اکھیں صاف کیتی، رو گیا تے ہائے او میڈا غریب مولا، ہائے او میڈا اللہ راسی مولا، ہائے او میڈا مسافر مولا۔ سنسو، میں اگلا پڑھاں، برداشت کریسو؟ میرے مولا امام حسین دی آواز، اے عباس، 32 سال نوکری دے دعوے کردا رہیا ہے، میری دل دی حسرت آئی۔ آکھیا، مولا حکم کرو۔ میرے امام دی اکھاں چ ساون دے بدل، رو کے آہدن، عباس، مینوں ہک واری ویر سڈ۔ او جوانو، سخی عباس رو کے آہدن، مولا تینوں ویر حسن سڈے، تینوں ویر زینب سڈے، تینوں ویر کلثوم سڈے۔ سائیں جی، اک لال ہنیری آئی ہے، اک بی بی ہے جیندا ادھا برقع زمین تے آئی، ادھا برقع سر تے آئی۔ ایویں ادھا برقع زمین تے آئی، ادھا برقع سر تے آئی۔ جناب عباس دے پاسڑے اچا وین کر کے آہندی ہے، تیری پاک وفا توں ہائے او غازی بچڑا میں صدقے کراں۔ ماتم، ثقلین من خوش تھی کے میڈا چن بچڑا، تے جیہڑا ڈیوی آ حکم حسین۔ رو رو کے آہندی ہے، توں آکھ میں پتر بتول دا، اتے زینب میڈی بھین، میں ماں بن کے پاواں سر وچ مٹیاں۔